بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ مختصر حمد و صلاۃ بعد اللہ پاک نے اس دنیا کائنات دے اندر بڑے بڑے لوگاں نو مال و زر عطا کیتا ہے، مگر خرچ کرن دی اللہ پاک نے کسے کسے نو توفیق دیتی ہے۔ مال بڑا ہے مگر خرچ کرن لگیاں کنجوسی کر دے، بخیلی کر دے، اور کئی ایسے لوگ بھی نے کول اتنا مال کوئی نہیں، زر کوئی نہیں، مگر اللہ دے رستے اندر خرچ کر دینے فراخ دلی نال۔ اللہ پاک نے اس بات دا تذکرہ اس آیت دے اندر فرمایا ہے، تو خرچ کرنے والیاں دا اگر مطالعہ کیتا جائے تو سر فہرست نبی مکرم نور ہدایت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نظر آندے نے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ آپ دے صحابی بھی نے، آپ دے دوہرے داماد بھی نے، اور خلیفہ ثالث بھی نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ دے والد محترم دا نام ہے عفان، اور آپ دی والدہ دا نام ہے عروہ بنت قریظ۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نے 82 سال دی عمر پائی ہے، اور 12 سال تقریباً آپ نے حکومت فرمائی، اور مدینہ منورہ دے اندر حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے بے دردی نال۔ قرآن پاک دی تلاوت کردے ہیں آپ دنیا تو جامع شہادت نوش فرما گے۔ 3 دن تک آپ دا جسم اطہر اسی طرح ہی مدینے دے مکان دے اندر پیا ہے، کوئی غسل نہیں دین دیتا جا رہا، تجہیز و تدفین دا انتظام نہیں کیتا جا رہا۔ خیر 3 دنوں تو بعد جنت البقیع دے قریب ایک جگہ ہے حش کوکب، اس جگہ تے آپ نو دفن کر دیتا گیا ہے بغیر کفن تو، بغیر غسل تو۔ دعا فرمائیے کہ جتھے آپ دا جانثار صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ لیٹے نے، اللہ کروڑاں رحمتاں اور برکتاں دا نزول فرمایا۔ حضرت عثمان دی سیرت دا مطالعہ کر دیا، چونکہ کل جمعرات سی 18 ذوالحج سی، تو آپ دی شہادت بھی 18 ذوالحج ہے، 35 ہجری ہے، اور بروز جمعہ ہے۔
آپ دی شہادت دا دن ہے تو آج 19 ہجری ہے، تو اس کر کے موقع محل مناسبت دے لحاظ نال حضرت عثمان دا تذکرہ کرنا سننا میرے تیرے تے انجی سمجھ لو کہ فرض ہے، واجب ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی سیرت دے اللہ پاک نے کئی ایک پہلو بنائے نے، آپ دے صحابہ نے بیان فرمائے نے، مگر میں قرآن پاک دی آیت دے مطابق حضرت عثمان دی صرف سخاوت دا تذکرہ کرنا چاہنا کہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ کتنے سخی سن، کتنی سخاوت کرنے والے سن، اللہ پاک دے رستے اندر کس کس مقام تے کس انداز نال مال خرچ کیتا ہے۔ میں نو تینوں بھی چاہیے کہ حضرت عثمان دا اے باب سن کے اگر ساڑھے دلان دے اندر کوئی کنجوسی بخیلی ہے تے اسی دور فرما لیے، وگرنہ جو جتنا اللہ نے مال توفیق استطاعت دیتی ہے حضرت عثمان دی سیرت تے عمل کر دیاں اللہ دے رستے اندر خرچ کر دے جائیے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ اکبر۔ اللہ قرآن پاک دے اس مقام دے ترجمے تے غور فرمانا۔ اللہ پاک فرماندے نے تواڈی نیکی اونی دیر تک کوئی بھی قابل قبول نہیں ہو سکدی، اونی دیر تک تسی نیکی دے مرتبے تے نہیں پہنچ سکدے۔ کنی دیر تک؟ فرمایا جتنی دیر تک تسی پسندیدہ چیز اللہ دے رستے اندر خرچ نہ کرو۔ فرمایا کہ جو تسی کر دیو فَإِنَّ اللَّهَ بِهِ عَلِيمٌ، اللہ پاک ہر چیز نو جان دے۔ اللہ پاک دے علم اندرے کس طرح انسان کی کردہ پیائے، نیکی کنج کردہ، گناہ کنج کردہ، خرچ کنج کردہ، کنجوسی کنج کردہ۔ اللہ اکبر۔ اللہ حضرات دی وقار آئیے جناب والا غور فرمانا، توجہ فرمانا۔ بندے دی نیکی قابل قبول ادوں گوئے گی جدوں بندہ ایمان والا گوئے گا۔ تو اس واسطے حضرت عثمان دی سخاوت دا تذکرہ کرن تو پہلا آپ دے ایمان دی گل کرنا چاہنا۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اللہ کنج ایمان قبول کیتا، کنج اسلام قبول کیتا۔ آج کئی لوگ آندے نے حضرت عثمان ایمان والا کوئی نہیں، حضرت عثمان اسلام والا کوئی نہیں۔ اللہ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے اللہ دے پاک پیغمبر نے جناب اللہ دی توحید دا اعلان فرمایا۔ اللہ پاک دے پیغمبر نے اپنی رسالت دا اعلان فرمایا۔ لوگ جوک در جوکان دے بینے آکے کلمہ پڑھ دے بینے، اسلام قبول کر دے بینے۔ تے حضرت ابو بکر صدیق نے اسلام قبول کر لیا، ایمان قبول کر لیا۔ تے حضرت
حضرت ابو بکر صدیق چلدیاں انج حضرت عثمان دے کول پہنچے نے نال، کیونکہ حضرت عثمان ابو بکر دے یار نے، ابو بکر دے دوست نے، ابو بکر دے رفیق نے۔ حضرت ابو بکر صدیق چلدیاں عثمان دے کول پہنچے۔ ایتھے میں ایک گل کرنا چاہنا، بندے نو یاری انج دی بنانی چاہیے، بندے نو یاری انج دی لگانی چاہیے کہ بندہ آپ بھی ایمان والا گوئے تے یار نو بھی ایمان والا بنا دے، بندہ آپ بھی نمازی گوئے اپنے یار نو بھی نمازی بنا دے، بندہ آپ بھی قرآن دی تلاوت کرن والا گوئے اپنے یار نو بھی قرآن دی تلاوت کرن والا بنا دے۔ گندی یاری نہیں لگانی، بے نماز بندے نال یاری نہیں لگانی۔ ہاں یاری لا انج دی لا کہ وہ نمازی بن جائے، جے نمازی نہیں بندا تے چھڑ دیو دا گھیڑا۔ اللہ اکبر اللہ۔ حضرت ابو بکر صدیق چلے گئے عثمان دے گھوڑ، جا کے حضرت عثمان نو فرما دے نو عثمان پیاریا تو میرا یار ہے، میں جانا کہ میں بھی رب دی جنت اندر جاواں تے نال تینوں ہی جنت اندر لے کے جاواں۔ حضرت عثمان فرماندے نے ابو بکر گل دسنا گل کی ہے، کھل کے واضح کرنا کی کہنا چاہنا ہے۔ حضرت ابو بکر صدیق فرماندے نے عثمان یار میں اللہ دے نبی دا کلمہ پڑھ لیا ہے، محمد الرسول اللہ دا کلمہ پڑھ لیا ہے، تے جان دیں جیڑا بندہ اللہ دے پیغمبر دا کلمہ پڑھ لیندہ ہے صحابی بن جاندہ ہے، اللہ دے تے راضیوں کے جنت عطا کر دیندہ ہے۔ میں کلمہ پڑھ لیا، میں صحابی بن گیا، مینوں اللہ دے نبی نے جنت دیاں بشارتاں دے دیتیاں نے، تے میں چاہنا کہ میں بھی جنت چے جاواں تمہیں جنت چے میرے نال جائیں۔ حضرت عثمان فرماندے نے چل یار انی تینوں میری خیر خائیے نا، میں بھی اللہ دے نبی دا کلمہ پڑھ لینا، اسلام قبول کر لیا، ایمان قبول کر لیا، اللہ دے نبی دا کلمہ پڑھ لیا۔ کلمہ پڑھن تو بعد حضرت عثمان اپنے گھر اندر گئے نے نا، تے جان دیو جدوں گھر والے دوسرے مذہب تے سن، آپ دے چچا حکم بن ابی العاص جڑائے نا اج کر کے حضرت عثمان نو آندا عثمان کلمہ چھڑ دے، تو جان دیں کہ ساڈی او دی مخالفت چل دی پئی ہے، تو جان دیں کہ اسی انہوں اپنا دشمن سمجھنے آؤ، تو او دائی کلمہ پڑھ لیا ہے، تو جان دیں کہ اسی انہوں جادوگر سمجھنے آؤ، تو جان دیں کہ اسی انہوں بے دین سمجھنے آماد اللہ، پھر بھی تو دا کلمہ پڑھ لیا ہے۔ اگر تو کلمہ نہ چھڑیا تیوں شمال تینوں بڑیاں سزاواں دوانگے، تینوں بڑیاں تکلیفاں دوانگے۔ فرمایا گل سن چاچا تو اپنیاں تکلیفاں آزما لے، میں اپنا ایمان آزما لینا، چاچا تو اپنیاں سزاواں آزما لے، میں اپنا ایمان آزما لینا۔ چاچے نے کی کیتا ہے اینج بند کوٹھڑی اندر جیل اندر قید کر دیتا ہے۔ اللہ اللہ ہن روزانہ سزاواں طرح طرح دیاں دیتیاں جاندیاں نے، بھوکا رکھنا شروع کر دیتا ہے، جسم دے نال تکلیفاں دینیاں شروع کر دیتیاں نے، حتیٰ کہ ایک دن چاچا تکلیفاں دے دے کے تھک گیا۔ عثمان تو تکلیفاں برداشت کیتی جانا ہے، او دا کلمہ کیوں نہیں چھڑ دا پیا؟ حضرت عثمان دے تاریخی الفاظ نوٹ فرمائی۔ حضرت عثمان فرما دینے چاچا گل سن، مرنو مر سکنا جسم چو جان جا سک دیئے، محمد عربی دا ساتھ نہیں چھوٹ سکدا۔ چاچا گل سن، دنیا تو میں جا سکنا مگر ایمان نہیں چھوڑ سکدا۔ چاچا گل سننا
سننا تکلیفاں دیندیاں دیندیاں تمہیں مر سکنا ہے مگر عثمان دی زبان تو اللہ دے نبی دا انکار نہیں سن سکدا۔ فرمایا چاچا ٹل لا لے زور لا لے جو کرنا چاہنا ہے کر لے۔ فرمایا ایمان جا سکدا اور ایمان دی کسوٹی ایمان دی جناب والا ایمان دی مٹھاس یہ کہ جس بندے دے دل اندر ایمان آ جاندہ ہے وہ مرتے جاندہ ہے مگر ایمان چھڑ دا اللہ اکبر۔ تے چاچے نے جدوں ویکھیا نا اتنا جذبہ چاچا اندہ عثمان لگدا تے تو میرا پتی جائیں میں تینوں جان تو نہیں مارنا چاہتا جا تینوں آزاد کر دیتا ہے تو اپنی زندگی گزار میں اپنی زندگی گزارنا۔ پتہ چلیا کہ حضرت عثمان نے ایمان قبول کیتا اسلام قبول کیتا تکلیفاں برداشت کیتیاں مگر میرے نبی دا دامن چھوڑیا دامن نہیں چھوڑیا۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوکار جیڑا حضرت عثمان نو جناب بے ایمان سمجھ دائے جیڑا حضرت عثمان دے ایمان اندر شک کر دائے انہوں چاہیدہ اپنے ایمان دی فکر کرے انہوں چاہیدہ کہ اپنے ایمان تے غور کرے آپ بھی ایمان والا ہے کہ کوئی نہ۔ میں تینج کہاں گا میرے عثمان دے ایمان دیاں گوائیاں رب دے قرآن نے دیتیاں نے میرے عثمان دے ایمان دیاں گوائیاں میرے نبی دی حدیث نے دیتیاں نے۔ عثمان کل بھی ایمان والا عثمان آج بھی ایمان والا کل قبر چوں اٹھایا جائے گا تو ایمان والا ہوئے گا جنت جائے گا تو ایمان والا بن کے جائے گا۔ اللہ اللہ آئیے جناب حضرت عثمان دی سخاوت دا تذکرہ کرنا چاہنا کیونکہ پہلے نمبر تے بعد سے نشین فرما لو بندہ نماز پڑھے بندہ قرآن پڑھے بندہ ذکر اذکار کرے بندہ حج عمرہ کرے بندہ نیکی دا کوئی بھی عمل کر لوے اگر ایمان نہیں تھیو دیاں نیکیاں دا مول نہیں پینا۔ اللہ اللہ ایمان والا ہے تے نیکیاں کردا جائے گا رب دنیا چے بھی فائدہ دیندہ جائے گا رب آخرت چے بھی فائدہ دیندہ جائے گا۔ آئیے جناب حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ کنج سخاوت کر دے سن غزوہ تبوک دا موقع نا اس غزوے نو جناب جیش الاسرہ بھی کیا جاندہ ہے یعنی تنگی دی جنگ۔ اللہ اللہ حضرت جناب غزوہ تبوک دا موقع اللہ دے پاک پیغمبر نے اپنے تمام صحابہ نو جمع فرمایا میرے صحابہ جان دیو ادھر کافر لوگ نے جان دیو ادھر جناب والا ایمان تو خالی لوگ نے مگر انہاں دے کول دولتاں بڑیاں زیادہ انہاں دے کول مال و زر بڑا زیادہ انہاں نے جنگ دی بڑی تیاری کی تھی۔ فرمایا میرے صحابہ جنگ واسطے مال دی ضرورت ہے فرمایا میرے صحابہ انج کرو نا مال پیش کرو نا اللہ دے رستے اندر مال خرچ کرو نا اللہ دے رستے اندر مال قربان کرو نا۔ ہر صحابی اپنی اپنی طاقت دے نال مال خرچ کردہ پیا ہے اپنی اپنی استطاعت دے نال اللہ دے رستے اندر مال دیندہ پیا ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ ایج کھڑے ہو گے اللہ دے پاک پیغمبر جی 100 اونٹ جیڑا ہے نا مالو متا دینا لدیا گویا میں اللہ دے رستے اندر قربان کرن واسطے تیار ہوں۔ فرمایا ٹھیک ہے عثمان بیٹھ جاؤ۔ پھر اللہ دے نبی نے اعلان فرمایا حضرت عثمان پھر کھڑے ہو گے اللہ دے پاک پیغمبر جی
ایک 100 اونٹ جیڑا ہے اللہ دے رستے اندر مال و متا دا پریا تے لدیاں گویا میں اللہ دے رستے اندر قربان کرنے واسطے تیار میرے نبی اعلان کر دے گے عثمان اونٹ دین دے گے میرے نبی اپنی زبان نبوت تو اعلان فرمان دے گے عثمان اپنا مال قربان کردہ پیا ایدائی ذکر اللہ دا قرآن کردہ پیا فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ اللہ حتیٰ کہ اللہ دے پاک پیغمبر اعلان فرمائی جا رہے نے حضرت عثمان نے 950 اونٹ جیڑا ہے مالو زر دے نال لدیا گویا مالو متا دے نال پریا گویا اللہ دے رستے اندر قربان کر دیتا فرمایا اور لوڑ مال دی حضرت عثمان ارزن کر دینے سونیا 50 گوڑے جیڑے نے وہ بھی میں اللہ دے رستے اندر قربان کرنے واسطے تیار ہوں 950 اونٹ 50 گھوڑے اللہ دے رستے اندر قربان کی تھے واہ عثمان تیری عظمت تو میں قربان جاواں اللہ دے نبی فرما دینے ہن کوئی نگدی مال بھی چاہیے ہے کہ حضرت عثمان اپنے گھر اندر گئے نے نا حضرت عثمان نے اینج تھیلا بھریا ہے اینج درہم و دینار دینار لے آکے اللہ دے نبی دی جولی مبارک اندر ڈال دیتا ہے نا درگم و دینار میرے پاک پیغمبر اینج جولی اندر درگم و دینار نے کدی میرے نبی بائیں کر دینے تے کدی دائیں کر دینے نال میرے پیغمبر فرما دینے ما ذر عثمان ما عمیلا بعد اليوم ما ذر عثمان معاملہ بعد اليوم ترجمہ سنے آجے عثمان آج دے دن تو بعد تو کوئی عمل بھی نہ کرے اللہ نو تیرا عمل اتنا پسند آیا ہے اللہ نو تیرا عمل اتنا پیارا لگیا ہے اللہ پاک تیرے راضی ہو کے اللہ نے تینو جنت دے ٹکٹ عطا فرما دیتے نے فرمایا ما ذر عثمان ما عاملہ بعد اليوم فرمایا عثمان آج دے دن تو بعد تو کوئی بھی عمل نہ کرے فرمایا کہ اے عمل ہی تیری بخشش واسطے تیرے جنت جان واسطے کافی ہے اتنا عثمان سخاوت کرنے والا اللہ اکبر اللہ حضرات دیوگار اللہ اللہ اگے چلی حضرت عثمان دی سخاوت دا باپ اگے چلی گئے حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اینج اللہ دے پاک پیغمبر مکیوں جناب مدینہ منورہ دے اندر ہجرت کر کے تشریف لے کے آئے نے آپ دے صحابہ بھی مکیوں مدینہ منورہ دے اندر تشریف لے کے آئے نے تے مدینہ منورہ دے اندر مٹھے پانی دے انتظام کوئی نہیں کھارا پانی ہے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ پانی دی وجہ تو بڑے پریشان نے ایکو کنوائے مٹھے پانی دا او کنوائے جڑا ایک یہودی دے قبضے اندر نا اللہ دے پاک پیغمبر دے صحابہ عرضہ کر دن سونے آؤ کوئی مٹھے پانی دا انتظام ہو جائے نا کھارا پانی پیتا نہیں جاندہ اور یہودی دے قبضے اندر مٹھے پانی دا کنوائے سونے مول لیا نہیں جاندہ کھارا پانی پیتا نہیں جاندہ کوئی انتظام کرو نا کوئی جناب والا اسباب پیدا کرو نا اللہ دے پاک پیغمبر فرمانے نے میرے صحابہ غم نہ کرو میرے صحابہ پریشان نہ گو شام دا سورج غروب گون تو پہلا پہلا اللہ انتظام فرما دے گا جناب نماز دا وقت ہویا ہے نا اللہ دے نبی دے صحابہ مسجد دے اندر جمع ہوئے نے نا تے اللہ دے نبی نے فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون اللہ
بندہ انی دیر ایمان والا نہیں ہو سکتا جنی دیر تک اپنی پسندیدہ چیز اللہ دے رستے اندر قربان نہ کرے۔ فرمایا مدینے والے ہو میرے پیارے صحابہ کرام جان دیو مدینے دے اندر کھارا پانی ہے، کوڑا پانی ہے، مٹھے پانی دا انتظام کوئی نہیں، اور جڑا کنواں مٹھے پانی دا ہے وہ یہودی دے قبضے اندر نا میرے صحابہ کولوں کوڑا پانی پیتا نہیں جاندا اور مول لے کے جناب خرید کے بھی نہیں پیتا جاندا۔ اللہ دے نبی فرما دینے صحابہ ایدہ کوئی حال نکالو نا۔ حضرت عثمان عرضہ کر دینے سونے کوڑے پانی دا انتظام جڑا ہے نا مٹھے پانی دا انتظام میں کر دینا۔ فرمایا جا میرے عثمان جا کے جناب جڑا مٹھے پانی دا کنواں ہے نا خرید دینا۔ حضرت عثمان چل دیا اس یہودی دے کول پہنچے نا۔ فرمایا یہودیا کنواں بیچنا چاہنا ہے؟ اندھا سارا نہیں بیچاں گا، ادھا بیچاں گا، نصف اللیہا نصف جڑا کنواں ہے نا وہ میں فروخت کرنا چاہنا۔ فرمایا مانگنا کنے منگنا چاہنا ہے؟ انہیں جناب ادھے کنویں دی قیمت لے لئیے نام۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے ادھا کنواں خرید لیا۔ ایک دن ڈیوٹی یہودی دیئے اور دوسرے دن ڈیوٹی جڑی حضرت عثمان دیئے نا۔ حضرت عثمان دے جذبے تو میں قربان جاواں۔ حضرت عثمان فرماتے ہیں لوگو اگر کوئی مسلمان گئے تھے تاں بھی فابیہا، اگر کوئی یہودی تھے تاں بھی فابیہا، اگر کوئی ایمان والا ہے تاں بھی ٹھیک ہے، اگر کوئی جناب والا غیر ایمان والا ہے تاں بھی ٹھیک ہے۔ فرمایا عثمان دی جدن واری ہوئے گی، کوئی پیسہ نہیں لے آ جائے گا، کوئی درگم و دینار نہیں لے آ جائے گا، ہر بندہ فی سبیل اللہ پانی اپنے برتنا چھے پار کے لے کے چلا جائے۔ ویر سنیا اے حضرت عثمان دی سیرت دا سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ یہودیاں واسطے فی سبیل اللہ پانی دا انتظام کر دے پینے غیر مسلمانوں فری پانی پہ لاندے پینے ویر سونے آج تینوں کی بن گیا، تیرا ایمان کنجدہ بن گیا، تیرا نظریہ کنجدہ بن گیا۔ عثمان نیکیاں کردہ پہ ہے، عثمان سخاوتاں کردہ پہ ہے، تو جناب والا ہیرا پھیریاں کردہ پہ ہے، کنجوسیاں تے ڈنڈیاں ماردہ پہ ہے۔ نانا سیدنا عثمان دی کردار والا بن جاؤ، سیدنا عثمان دی سیرت والا بن جاؤ۔ اللہ اللہ دون چون جنہ دے اندر یہودی تنگ آ گیا، یہودیاں دا میں تے سارا دن ویلا بیٹھا رہنا، جدن عثمان دیاں باریاں نے ہر بندہ ادن پانی فری بھر کے لے کے چلا جاندہ ہے۔ جا کے آندہ عثمان جڑا ادھا رہ گیا وہ بھی میں فروخت کرنا چاہنا ہے۔ فرمایا مانگنا کی منگنا چاہنا ہے؟ 35,000 درہم دے بدلے حضرت عثمان نے کنواں خرید لیا۔ کنواں خریدن تو بعد سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی عدالت اندر پانی دا پیالہ پر کے پہنچے نا، جا کے عرضاں کر دینے سونیا مبارکاں گون اللہ پاک نے مٹھے پانی دا انتظام کر دیتا ہے نا، 35,000 درہم دا کنواں میں خرید چکے ہیں، تے سونیا پیالہ پر کے پانی دا لے آندہ ہے۔ انہوں نوش فرماؤ نا، میرے واسطے دعاواں فرماؤ، میرے پیغمبر پانی نوش فرما دے بینے سنی پنڈوریاں دے عباسیاں۔ جدوں بندہ اللہ دے رستے اندر مال قربان کرے، جدوں بندہ اللہ دے رستے اندر مال خرج کرے، پھر انج دعاواں مل دیاں نے، پھر اللہ انج آسانیاں پیدا کردہ ہے۔ میرے پیغمبر پانی نوش فرما دے بینے نا، پانی نوش فرمان تو بعد میرے نبی فرما دے عثمان گل سن لے، آج پانی توں پلاندہ پہ ہے، ہاتھ بھی تیرے نے، پیالہ بھی تیرے ہاتھ اندر ہے، ہونٹ میں محمد الرسول اللہ دینے، کال قیامت والا دن ہوئے گا، میدان محشر ہوئے گا، فرمایا حوض کوثر ہوئے گا،
حوض کوثر تے سونے تے چاندی دے برتن ہون گے۔ فرمایا عثمان ہاتھ میرے ہون گے اور نہ ہتھاں دے اندر جناب والا جناب والا پانی گوئے گا اور میں محمد تینوں پلاندا گواں گا انج کہہ لو۔ فرمایا عثمان کل قیامت والے دن ہاتھ میرے گون گے لب تیرے ہون گے۔ عثمان تو پانی پیندا پیائیں گا۔ اللہ دے اگے دعاواں کیتیاں، اللہ سونیا عثمان نے 35,000 درگم دا کنواں خرید کے وقف کر دیتا ہے۔ میں عثمان تے راضیاں، اللہ تو بھی عثمان تے راضی ہو کے جنت دا حقدار بنا دے۔ سبحان اللہ۔ میں نا جدو 35,000 پڑھیا نا تے پھر تھوڑا جا کلکولیٹر بھی ماریا، کم از کم تقریباً کوئی 26 لاکھ تو زیادہ رقم بن دی ہے۔ واہ عثمان 26 لاکھ تو زیادہ رقم دا کنواں خرید کے ہر عام خاص بندے واسطے وقف کر دیتا۔ وجہ رب راضی ہو جائے تے رب دا رسول بھی راضی ہو جائے۔ اللہ اکبر اللہ۔ حضرات دیوگار ایسا جذبہ سخاوت پیدا کرنا، سخاوت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ۔ اللہ اکبر۔ اور جناب والا اللہ دے پاک پیغمبر گن اعلان فرما دینے، فرمایا کون ہے جڑا انج کر کے مسجد نبوی واسطے جگہ خرید کے دے گا۔ مسجد نبوی دا ہاتھا جگہ جڑیے نا تانگ پہ گئیے نا، لوگ جوگ در جو کہ اسلام قبول کر دے بینے نا تے اللہ دے پاک پیغمبر فرما دینے، فرمایا بھائی 7 والا پلاٹ فروخت اندہ پہ ہے، کون ہے جڑا فروخت جناب خرید کر کے دے گا؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ مفسرین نے لکھی ہے اے جڑا پلاٹ 2 یتیم بچیاں دا پلاٹ سنیا جذرا ایتھے میں ایک گال کرنا چاہنا، اللہ دا قرآن بیان کردہ بھی ہے، فرمایا فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ، فرمایا کسے یتیم نو چڑکنا نہیں چڑکنا، کسے یتیم نو مارنا نہیں مارنا، کسے یتیم دا حق کھانا نہیں کھانا، کسے یتیم تے ظلم و زیادتیاں کرنیاں نہیں کرنیاں۔ اللہ اللہ میرے پیغمبر چاندے یتیمہ کولو پلاٹ انجوی لے سکتے سن، حضرت عثمان چاندے ہیں جی جناب دابا دوبا مار کے انہا بچیاں تے کولو پلاٹ انجوی لے سکتے سن۔ جو مخول ساڑھے معاشرے دا بنے ہیں، اللہ اللہ پٹواری صاحب جی وکیل صاحب جی اے جڑا پلاٹ ناو اے یتیمہ بچیاں دائے ناو اے جڑی پیڑی ناو اے یتیمہ بچیاں دیئے نا، پٹواری صاحب کوکی مارو تے پیڑی میرے نام کر دو، اللہ اللہ پلاٹ تے مکان میرے نام کر دو۔ اللہ اللہ پٹواری صاحب جی توانو کوئی پوچھن والا نہیں ہوئے گا، جج صاحب توانو کوئی پوچھن والا نہیں ہوئے گا، وکیل صاحب تواڈے والے کوئی آنکھ چک کے نہیں بیکھے گا، میں مقابلہ کر لواں گا، پیسے دے بلبوتے تے جناب روب تے دب دبے دے بلبوتے تے جناب ہیں جی یتیمہ دا مال کھا جاندہ ہے نا، یتیمہ دا مال ہڑپ کر جاندہ ہے، گال پلے نڑ بن لے۔ سخاوت عثمان دے اندروں پیغام دین لگا، سیرت عثمان دے اندروں پیغام دین لگا، آج منیاں تینوں کوئی پوچھن والا نہیں، آج منیاں کہ تیرے تے کوئی جنابے والا روب تے دب دبا پان والا کوئی نہیں، جو تیرے دل سے آئے تو کر سکنا ہے، جو تیرے من سے آئے تو کر سکنا ہے۔ کل اللہ دی عدالت دے اندر تینوں کوئی چھڑان والا نہیں ہوئے گا، اللہ دی عدالت دے اندر حساب ہو جائے۔ ویر سونیا اگر کسی دا ناجائز کوئی پیسہ کھا دائی نہ او دا پیسہ واپس کر دے، اگر کسی دا ناجائز جڑا ہے نہ جو پلاٹ تے قبضہ کیتا ہی نہ او دا پلاٹ دے حوالے کر دے، اگر ناجائز کسی دی زمین تے قبضہ کیتا ہی نہ او دے حوالے کر دے، وگر نہ کل قیامت
والا دیاڑا ہوئے گا، اللہ دی عدالت ہوئے گی، انہاں یتیماں دا ہاتھ ہوئے گا، انہاں غریباں دا ہاتھ ہوئے گا، انہاں مسکیناں دا ہاتھ ہوئے گا تے تیرا گریبان ہوئے گا، اتھے فیصلہ ہو جائے گا، اتھے جناب والا انجام نو تم پہنچ جائے گا۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دا جناب پیغام سنیا، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ اے جے یتیماں بچیاں دے گوڑ پہنچ گئے، یتیماں بچیاں دے سران تے دست شفقت رکھیا، فرمایا بچیوں سنیا کہ تسی جناب پلاٹ فروخت کرنا چاہتے ہو؟ اللہ اللہ بچیاں دے جی جی عثمان، فرمایا میں خریدنا چاہنا، بچیوں منگو نہ کتنے پیسے مانگ دیو نہ، انہاں بچیاں نے جناب پیسے منگے، حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے انہاں دی منگن تو زیادہ، انہاں دی بولی تو زیادہ 50,000 درہم دے کر کے حضرت عثمان نے پلاٹ خریدیا تے خرید کر کے اللہ دے نبی نو جا کے دسیا، مسجد نبی اندر شامل ہو گیا تے اللہ دے پاک پیغمبر فرماتے نے اللہ سونیا عثمان نے دنیا تے تیرا گھر بنایا ہے، عثمان نے دنیا تے تیرا گھر بنایا ہے، اللہ لوگ نماز پڑھ دے پینے، اللہ لوگ کی قرآن پڑھ دے پینے، اللہ میں محمد دعاواں کردہ پیا، اللہ عثمان تے راضی ہو کے اللہ عثمان دا جنت اندر عالی شان گھر بنا دے۔ وہ انجدیاں نیکیاں کر کہ قدم قدم تے دعاواں ملن۔ دیکھو نا کتے عثمان غزوہ تبوک دے موقع تے دعاواں لے رہے، کتے عثمان بیرے رومہ خرید کے دعاواں لے رہے، کتے عثمان مسجد نبی دا پلاٹ خرید کے دے رہے تے اللہ دے نبی دے کولوں دعاواں لے رہے۔ پتہ چلیا کہ جیڑا بندہ سخی ہوتا ہے، سخاوت کرن والا ہوتا ہے، وہ اللہ دے نبی دی دعا دا بھی مستحق بن جاندہ ہے۔ پھر جدے جدے نال نیکیاں کردہ بیا وہ دو کولوں بھی دعاواں لئی جاندہ ہے، رب راضی ہوئی جاندہ ہے، وہ دے رزق اندر اللہ فراوانی پیدا فرمائی جاندہ ہے۔ اللہ اکبر اللہ حضرات دیوکار غور کیجئے، توجہ کیجئے، جنہ باتاں دا میں تذکرہ کرنا چاہنا دل دیاں تختیاں تے نوٹ فرما لے، اپنا کردار تے اپنی سیرت تے اپنا انداز حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ جیسا بنا لے۔ حضرت عثمان سخاوت دے بادشاہ، حضرت عثمان سخاوت دے جناب ہے جناب شریف فہرست دے آن والی ہستی، اللہ دے پاک پیغمبر علیہ السلام اینج کر کے جناب اللہ دے پاک پیغمبر علیہ السلام مختلف انداز دنال کتے کس جگہ دا جناب اعلان ہوندہ پہ آئے، کتے کس جگہ دا اعلان ہوندہ پہ آئے۔ حضرت عثمان سخاوت کیتی جاندے نے، اللہ اللہ سنیا جدرا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا دورنا آپ دے زمانے اندر کہت سالی دا نزول ہو گیا ہے نا، کہت سالی بن گئی ہے نا، اللہ اکبر اللہ گلے دی کہت سالی بن گئی، اناج دی گندم دی کہت سالی بن گئی۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ اینج کر کے جناب حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا جناب 1000 اونٹاں دا لدیا جناب کافلہ جڑائے نا، اینج ملک شام تو گلہ لے کے مدینے اندر داخل ہویا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے تاجر سننا، اللہ اللہ چھوٹے چھوٹے تاجر حضرت عثمان دے گوڑ آئے، آکے آندے نے عثمان اے جڑا گلہ تسی مگوایا ہے فروخت کرنا چاہتے ہو؟ فرمایا بالکل میں فروخت کرنا چاہنا۔
آندے نے عثمان مانگنا کنے مانگنا ہے؟ حضرت عثمان فرماندے نے تسی کنا کا دے سکتے ہو؟ ایک بندہ بولے آؤ عثمان میں ایک گناہ زیادہ دوانگا، دوسرا بولے آؤ 2 گناہ 3 گناہ 4 گناہ، حتیٰ کہ جناب تاجرہ نے 10 گناہ تک کہہ دیتا ہو۔ عثمان ہے جڑی تیری گند میں نہ ہے، جڑا تو گلہ مگوائے نہ 10 گناہ تک تینوں منافع تے پرافٹ دے دوانگا۔ حضرت عثمان فرماندے نے کملیو میرا تے جناب اس تاجر نال سودا ہو گیا ہے جڑا 1 گناہ نہیں 2 گناہ نہیں 10 گناہ نہیں 20 گناہ نہیں، بلکہ اس تاجر نے میں نو 70 گناہ منافع دے دیتا ہے۔ وہ تاجر چاہے تے اس تو بڑا بھی سکتا ہے نا۔ اللہ اللہ چھوٹے چھوٹے تاجر حیران تے پریشان ہو گئے، آندے نے عثمان وہ کیڑا تاجر ہے جڑا جناب تینو 70 گناہ تیرے گلے دا تے جناب اناج دا تینو منافع دیندہ پہ آئے؟ فرمایا رات گزار لو، صبح پہ پتہ چل جائے گا۔ صبح ہوئی ہے 1000 اونٹ جڑا ہے کتار اندر لگوا دیتا ہے نا، اپنے جناب خادمہ نوکران چاکران حکم دے دیتا ہے۔ فرمایا گل سن لو، مدینہ منورہ دے اندر اعلان کر دو نا، مدینہ دیاں بار آبادیاں اندر بھی اعلان کر دو، بستیاں اندر بھی اعلان کر دو۔ فرمایا جیڑا اناج لینا چاہتا ہے، گلہ لینا چاہتا ہے، جتنا بھی لینا چاہتا ہے، عثمان انہوں فری بالکل دینا چاہتا ہے۔ صبح اعلان ہوئی نا، ہر بندہ جناب اپنی اپنی ضرورت کے مطابق اناج لے کر کے جاندہ پہ ہے، گلہ لے کر کے جاندہ پہ ہے۔ اوہی تاجر عثمان دے گوڑ آگے، آندھنے عثمان واقعی اسی تینوں 10 گناہ تک منافع دے سکنے آؤں، مگر جدے نال تیرا سودا ہو گیا ہے نا، جنہوں تو اپنا گلہ فروخت کیتا ہے نا، او رب اتنا کریم ہے، اتنا مہربان ہے کہ 70 گناہ دنیا تے دے گا، اور کئی گناہ رب بڑا چڑھا کے قیامت والے دن دے گا۔ ویکھنا عثمان کتنی سخاوت کردہ پہ ہے، کوئی دل اندر لالچ نہیں، کوئی دل اندر تمہ نہیں۔ اللہ اللہ مجبوریاں تو فائدہ نہیں اٹھایا، چاندے تے لوگاں دی مجبوری تو فائدہ اٹھا سکتے سن، اسے بھی پتا چلیا کسے دی مجبوری تو فائدہ نہیں اٹھانا۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن اعلان کردہ پہ ہے، فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ اللہ اکبر، اللہ حضرت عثمان دی سخاوت قربان جاواں حضرت عثمان ہے جدوں میں واقعہ پڑھیا نا، حضرت عثمان دی سیرت دا جناب ہے جدوں میں واقعہ پڑھیا نال مفسرین فرمانے نے اللہ اللہ سنیا جدرا حضرت ابن عباس دی خواب بیان کر دینے، یعنی عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ دی خواب بیان کر دینے۔ فرما دینے حضرت عبداللہ بن عباس جو صبح نو اللہ دے نبی دے صحابی نے گلہ تقسیم کیتا ہے نا، 1000 اونٹھان دا پرے آیا، شام ہوئی نا، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نو خواب اندر اللہ دے نبی دی زیارت اندی پئی نا، اللہ دے نبی دی جناب والا زیارت دے مشتاق من دے پین نا۔ اللہ اللہ حضرت عبداللہ بن عباس فرما دینے میں ویکھیا اللہ دے نبی ہیں جے جلدی جلدی جان دے پینے نا، تو میں عرضاں کیتیاں سونیا مینوں تواڈی زیارت دا بڑائی مشتاق شاہ، اللہ دے نبی جی تواڈا دیدار کرن دا بڑا دل کردہ پیاسی، دل تڑپ دا پیاسی، سونیا کون زیارت ہو گئی تھے دعا فرمانا اللہ میری تیری قسمت بھی چمکا دوے، اللہ میرے تیرے مقدرانو بھی رنگ لا دوے۔ جناب ستے گوئیے تے اللہ پاک
کرم کر دے نا خواب اندر اللہ اپنے سونے محبوب دی زیارت نصیب فرما دے اور اللہ اور کرم کر دے بار بار مکہ مدینے دیاں حاضریاں اللہ نصیب فرما دے اللہ اللہ حضرت عبداللہ بن عباس ارزاں کر دینے سونے میں تے بڑی دیر تو تھوڑی دی جناب زیارت دا ارادہ رکھنا سا آج زیارت ہو گئی نا ٹھہر جاؤ نا میں نو راج کے اپنا دیدار کر لین دو راج کے مکھڑا تک لین دو میرے پیغمبر فرمان دینے عبداللہ بن عباس گل سننا میں جلدی کیوں جاندہ پیاں اس وجہ تو جاندہ پیاں حضرت عثمان نے جو صبح نو اللہ دے رسنے اندر 1000 اونٹ گلے دا پریا ہویا مدینے دے اندر تقسیم کیتا ہے نا اللہ دے رسنے اندر قربان کیتا ہے نا اللہ پاک نے 1000 اونٹ دا جڑا گلہ ہے نا اللہ نے قبول فرما لیا ہے اور دے بدلے اللہ پاک نے جنت دی حور نال حضرت عثمان دا نکاح کروا دیتا ہے اس محفل اندر میں محمد جلدی پہنچنا چاہنا اس محفل دے اندر میں جلدی شریک ہونا چاہنا سبحان اللہ پتہ چلے بندہ اللہ دی زمین تے رہندیاں سخاوت کرے بندہ دنیا تے رہندیاں اللہ پاک دے گھراں نال تعاون کرے بندہ دنیا تے رہندیاں غریباں یتیماں مسکیناں دیاں ضرورتاں پوریاں کرے رب مرن تو پہلا جنت دے اندر پروٹوکول عطا کر دے گا آئیے جناب والا اگے گل چلانا جانا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو ہے جڑی سخاوت نا اے جنت دا ایک درخت نا اس درخت دیاں شاخاں کسے نے ویکھنیاں گون فرمایا میرے عثمان نو تک لو میرے عثمان دیاں زیارتاں کر لو میرے عثمان دا دیدار کر لو فرمایا عثمان جنت دے درخت دیاں شاخاں دے جنت دے درخت دے تنے ویکھنے ہون حضرت عثمان نو ویکھ لو پتہ چلیا سخاوت کرن والا بندہ کسے مقام تے نکام نہیں جے ہوندہ اللہ اکبر اللہ ویر سوڑیا میں تاریخ دا مطالعہ کیتا ہے ویر سوڑیا میں سیرت دا مطالعہ کیتا ہے حضرت عثمان جیسا سخی سخاوت کرن والا بادشاہ میں نے دنیا تے کوئی نہیں نظر آیا آنا حضرت عثمان دی سیرت تے عمل کرنا رب نے دولت دیتی تھی اللہ دے رستے اندر خرج کرے اگر رب نے مال دیتا ہے اللہ دے رستے اندر خرج کرنا رب دے رستے اندر خرج کرے گا اللہ تیرے مال اندر کمی نہیں آن دے گا بلکہ اللہ مال بڑھا دے گا مال اللہ پاک فرما دے گا ات سخاوت دی بات ہو گئی ہے نا آئیے جناب کوئی کہے نا کہ حضرت عثمان اللہ دے نبی نے ڈائریکٹ جنتی بشارت نہیں دیتی اے بھی میں پلیکھا دور کر دواں اے بھی مقالطہ دی اختلاف دور کر دواں صحیح البخاری دی روایت پڑھنا چاہنا حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے فرماتے نے اللہ دے پاک پیغمبر ایک دن جناب چل دیاں ایک انصاری صحابی دے باغ اندر پہنچے نے نا اکثر اللہ دے پاک پیغمبر اس باغ اندر جناب تشریف لے کے چلے جایا کر دے اس باغ اندر ایک کنویں نا اس کنویں دا بڑا ٹھنڈا تے میٹھا پانی ہے نا اللہ دے پاک پیغمبر پانی نوش فرمایا کر دے اور اتھے تھوڑی دیر آرام فرمایا کر دے اللہ دے نبی نے میں دروازے تے کھڑا کر دیتا کون فرماندے نے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کر دینے فرماتے ہیں جی کر کے میں دروازے دگڑا ہو گیا فرمایا ابو موسیٰ کسے بندے نو بغیر اجازت تو اندر نہیں آن دینا اللہ تھوڑی دیر گزریے حضرت ابو بکر صدیق آگے تے ہیں جی جناب دروازہ کھڑکھٹایا میں پوچھیا کون آواز دیتی ابو بکر صدیق اللہ دے نبی جی اجازت دے دو کہ اللہ دے نبی جی ابو
ابو بکر صدیق اندر آ جائے، فرمایا آن دو اندر، وَبَشِّرُوهُ بِالْجَنَّةِ، فرمایا ابو بکر نو جنت دیاں بشارتاں دے دو۔ تھوڑی دیر گزری ہے نا، اللہ دے پاک پیغمبر دروازہ کھٹکھٹایا گیا، کون ہے؟ حضرت عمر۔ اللہ دے نبی جی اجازتاں دے دیئے، فرمایا دے دو۔ اللہ نال فرمایا وَبَشِّرُوهُ بِالْجَنَّةِ، عمر نو بھی جنت دیاں بشارتاں دے دو۔ تھوڑی دیر گزری ہے، حضرت عثمان آگے، دروازہ کھٹکھٹایا گیا، کون ہے؟ عثمان ہے۔ فرمایا ابو موسیٰ اندر آن دیاں بھی اجازتاں دے دو، وَبَشِّرُوهُ بِالْجَنَّةِ، فرمایا عثمان جنت دیاں بشارتاں دے دو۔ پتہ چلے آؤ عثمان دنیا تے رہندا بھی رب دی جنت دا مہمان ہے، کل قیامت دا دن ہوئے گا، اللہ عثمان تے راضی ہو کے میرے نبی دا ساتھ دیں کے جنت عطا کر دے گا۔ اللہ اللہ حضرات دی وقار، ابو بکر دی گل آئی، عثمان دی گل آئی، عمر دی گل آئی، یہ تھے جو کہہ لیے صدیق عمر مثالی ہیں، غنی علی نرالے ہیں۔ اللہ اللہ صدیق عمر مثالی ہیں، غنی علی نرالے ہیں۔ صدیق عمر مثالی ہیں، غنی علی نرالے ہیں۔ صدیق عمر مثالی ہیں، غنی علی نرالے ہیں۔ مختصر بتاؤں تم کو صدیق عمر مثالی ہے، غنی علی نرالے ہیں۔ اللہ گئے ولی ان کا اور وہ اللہ والے ہیں۔ مختصر بتاؤں تم کو عظمت صحابہ کی، اللہ کا قرآن دیکھو، اللہ کا قرآن دیکھو، جگہ جگہ حوالے ہیں۔ اللہ اکبر، اللہ خالق کائنات دا قرآن فرمایا لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به علیم۔ اللہ پاک دے حضور دعا ہے کہ جس طرح حضرت عثمان نے سخاوت کی تیئے، اللہ مینوں تو انو بھی سخاوت کرنے والا بنا دوے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔